میں دعوت سخن دیساں جناب ندیم نارا صاحب دے بہت ہی کامیاب شاگرد جناب قمر عباس زمن صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جملہ واجب القدر، واجب الاحترام میرے تمام سینئر شعراء صاحب اور جملہ احباب دوستاں نوں بندہ ناچیز دا محبتاں چاہتاں بھریا سلام، السلام علیکم۔ سر، اجازت ہے؟ تیرے زمن دیدار دی سک دے وچ، تیرے تھے دیاں پھریاں گلیاں، تیرے زمن دیدار دی سک دے وچ، تیرے تھے دیاں پھریاں گلیاں، تیرے دیس تے دیس دے واسیاں توں پئیاں جا جا جھڑکاں جھلیاں۔ اور پھالاں یار پوا کے جوگی توں میں جدن وکھائیاں تلیاں، وڈا منکھ اے میرے لیکھ دیاں تیرے نال نہ لیکاں رلیاں۔ بہت مہربانی، بہت مہربانی بھائی۔ ہاں مکملا زمن چا کیتے میں انھے واہ اعتبار تہاتھے۔ ہاں مکملا زمن چا کیتے میں انھے واہ اعتبار تہاتھے۔ ہجھ میل کے سکھ زندگانی دے دتے ہسدیاں وار تہاتھے۔ اور کیتے وکھرے راہ تساں دولت دے، آئے جدن خمار تہاتھے۔ دینا مڑ وی دعا بے چینیاں دے، دیوے رب نہ بھار تہاتھے۔ بہت مہربانی سر، اک آخری شعر۔ ہو کٹھیاں بہت کمزورے نوں، پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ ہو کٹھیاں بہت کمزورے نوں، پیڑاں ہسڑاں ولڑیاں ہوئین۔ اوکھے ہو گئے روح دے سکھ پاروں، جند گتیاں للڑیاں ہوئین۔ اور نت خون دے اتھرو رو رو کے، اکھیں جھلیاں چھلڑیاں ہوئین۔ باہیں سکھ توں سک گئیاں زمن دیاں، کداں ڈھول نوں ملڑیاں ہوئین۔ مہربانی۔